زمانہ نبی صلی اللہ علیہ وسلم اغم دخل امت تیری دی خالف المشرکین اے سما امتا خلاف کر مشرکانو ان حق الشوارب خپل پریت کٹ کئی واف اللحا خپل گیر پریدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت تا دے گیر پری خودل مستقل زان لزان الفاظ ویلی دی امام نووی شرح دا صحیح مسلم کیا فرمائی دی سو الفاظ نبی صلی اللہ علیہ وسلم دی امت تیری دی یو الفاظ دا ویلی واف اللحا واف اللحا خپل گیر پریدی بل روایت کی دارا جی امرا بے احفاء الشوارب و اعفاء اللحا و اعفاء اللحا نبی صلی اللہ علیہ وسلم امر کرے دے خپل پریت اغا کٹ گئی خپل گیری اغا اردی پرے دے بل روایت کرا غلی جز الشوارب خپل گیر خپل پریت کٹ گئی و ارخ اللحا خپل گیری زنن دی کئی و خالف المجوسا دا مجوس مخالفت تو کئی بل حدیث کی وئی وعفو و اوفو و ارخو و اوفو مستقل الفاظ وئی پورا پرے دی مقدار داغی زیاد کئی دارنگی زنن دی کی گری معاف کئی خپل گیری مستقل الفاظ نبی صلی اللہ علیہ وسلم زان لزان لیویلی دی او نبی صلی اللہ علیہ وسلم بیا دائم ویلی دی دا یواز زمانہ دا دا سنن الفطرت دی مناغ سنت دی چاگا دا تمام انبیاء علیہ السلام داغی سنت دی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمائی عشر من الفطرہ لس خبر دی چی دا دا سنت دا تمام انبیاء علیہ السلام دی چی پائی کی او دا سیدی قص شارب و اعفاء اللحیہ بریت کٹ کول او گرا برا پر خودل گرا وافر مقدار بانے پر خودل در تمام انبیاء علیہ السلام دی سکتی امام ابن حزم مراتب الاجماع کی فرمائی دی واتفقو ان حلق اللحیت مسلط لا تجوزو تول و نمال اتفاق کرے چی گرا خرول دا بشکلی دا او دا پر اتفاق دا تول امت سر حرام دی زمانو امام ابن القیم رحمہ اللہ ہم فرمائی شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ اغیم فرمائی لی بلکہ تمام ایو موقع لیبانی اتفاق دے ایم ای اربعا چی کم مشہور امامان دی دا غیم اتفاق دے پلیبانی چی گرا خرول دا حرام دا